رب نو منانا چاہنا ہے، جنت حاصل کرنا چاہنا ہے، آخرت دی نجات چاہنا ہے، پھر میرے پیغمبر دا تابعدار بن جا۔ جن اللہ نو منانا ہے، سونے دیاں کر لو غلامیاں، آقا دیاں کر لو غلامیاں، جنتاں چکار جنے پانا ہے، سونے دیاں کر لو غلامیاں، آقا دیاں کر لو غلامیاں، نبیاں دے سونے سلطان دا پلہ پھڑ حدیث تے قرآن دا، حشر چکم جن آنا ہے، سونے دیاں کر لو غلامیاں، آقا دیاں کر لو غلامیاں، کسی نہیں سننے گاڑے، قبر نہ حشر دہاڑے، قبر نہ حشر دہاڑے، قبر نہ حشر دہاڑے، اوتھے جن رب نو منانا ہے، سونے دیاں کر لو غلامیاں، آقا دیاں کر لو غلامیاں، آن والا ویلا نزدیک پل جڑا وال تو باریک، او پل جڑا وال تو باریک، او دیو تو سوکھا جنے جانا ہے، سونے دیاں کر لو غلامیاں، آقا دیاں کر لو غلامیاں۔ اللہ اکبر، ذات محترم نبی پاک دے تابعدار بنو۔ اللہ فرماتے نے وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ اللہ فرماتے نے میرا پیغمبر جو دے دے وے او لے لیا کرو، تے جتھوں روک دے وے اتھوں رک جایا کرو، ڈر جاؤ کائنات دے رب کولو، ان اللہ شدید العقاب، اللہ دی گرفت بڑی مضبوط ہے، اللہ دا عذاب بڑا مضبوط ہے۔ حضرات محترم نبی پاک دے تابعدار بنو، اگر چاہتے ہو میدان معاشر دے اندر تواڈے سفارشی بن جان میرے آقا کریم، پھر اللہ دے رسول دی تابعداری کرنی ہے اور عقیدہ توحید اختیار کرنا ہے، کیونکہ آقا فرماتے نے میری امت دے لوگو میری سفارش دا فائدہ ہر بندے نو ہوئے گا، کبیرہ گناہ کرنے والے اندے حق وچ بھی میری سفارش قبول ہوئے گی، مگر مشرک بندے نو میری سفارش دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ جیڑا بندہ اللہ دی ذات نال شرک کردا ہے، او دی ذات دا لوکاں نو شریک بناندا ہے، او دی صفات وچ لوکاں نو شریک بناندا ہے، او دی عبادت وچ لوکاں نو شریک بناندا ہے، مشرک بندے نو کوئی فائدہ نہیں ہونا نبی پاک دی سفارش دا۔ اللہ اکبر، لہذا شرک تو بچ کے رہنا ہے، ان الشرک لظلم عظیم، شرک سب تو بڑا گناہ ہے۔ آقا فرماتے ہیں لا تشرک باللہ شیئا، اللہ دی ذات نال شرک نہ کرے اجے، چاہے تنوں کٹ دیتا جائے، جلا دیتا جائے، راکھ بنا دیتا جائے، ٹکڑے ٹکڑے کر دیتے جاون، اللہ دی ذات نال شرک نہیں کرنا، کیونکہ مشرک بندے دی نجات نہیں۔ اللہ دی قسم سنیو، مشرک بندہ نبی دا بیٹا ہوئے پھر بھی نہیں بخشیا جانا، مشرک نبی پاک نبی دی بیوی ہوئے پھر بھی نہیں بخشی جانی، مشرک نبی دا باپ ہوئے پھر بھی نہیں بخشیا جانا، مشرک نبی دا چچا ہوئے پھر بھی نہیں بخشیا جانا۔ ابو لہب حضور دا سکا چاچا ہے، اللہ فرماتے نے تبت یدا ابی لہب متب، جہنم اندر جائے گا۔ نوح علیہ السلام دا سکا بیٹا ہے، اکھاں دے سامنے پانی دی اندر اللہ نے غرق کر دیتا ہے۔ نبی نوح علیہ السلام تے حضرت لوط علیہ السلام دیاں بیویاں، اور میری بہنوں میری ماموں عام عورتاں نہیں، نبی
نبیاں دے آرام دا باعث بننے والیاں عورتاں، نبیاں دی اولاد نو جنم دین والیاں عورتاں، نبیاں دے کھانے پکان والیاں عورتاں، اللہ فرماندے نے وَقِيلَ ادْخُلُوا النَّارَ مَعَ الدَّاخِلِينَ، جان گیاں جہنم دے اندر، عقیدہ توحید نہیں نہ کول۔ اللہ اکبر۔ نبی ابراہیم علیہ السلام اہم نبی نہیں، میں جد الانبیاء دی گل پیا کرنا وا، اہم نبی نہیں میں رب دے خلیل دی گل پیا کرنا، جنہیں اپنا گھر چھڑیا تے اللہ واسطے، اپنا وطن چھڑیا تے اللہ واسطے، چیخے نمرود چ گئے تے اللہ واسطے، بیٹے تے بیوی نو جنگل بیابان چھڑیا تے اللہ واسطے، بیٹے دی گردن تے چھری چلائی تے اللہ واسطے، اس نبی دی گل کر رہے ہیں۔ بخاری اندر لکھی آئے ایتھے تے بندے آندے نے فلاں چھڑا لے گا، فلاں چھڑا لے گا، اے ویخ رب دا نبی اے خلیل پیغمبر تے سکے باپ نو زنجیرہ چ جکڑ کے سامنے لے آندہ گیا ہے۔ تے حضرت ابراہیم فرماندے نے بابا میں تانوں کہندا سی نا کہ میری گل من لو، تے باپ رو کے کہندا پتر ایک بار مینوں اللہ کولوں بچا لے، ایک بار جہنم میں جان تو بچا لے، آئندہ واسطے وعدہ ہے میں تیری گل کدی نہیں موڑاں گا، پتر آج مینوں بچا لے۔ تے نبی ابراہیم علیہ السلام نبی دا دل نرم ہوندا ہے، تے حضرت ابراہیم فرماندے نے اللہ جی میرا باپ ہے، تسی میرے وعدہ کیتا سی مولا کریم، اللہ جی تسی وعدہ کیتا سی مینوں شرمندہ نہیں کیتا جائے گا، مینوں میدان معاشر اندر رسوا نہیں کیتا جائے گا۔ تے اللہ فرماندے نے ابراہیم کی کہنا چاہنا، اللہ جی میرا باپ ہے رحم کیتا جائے۔ فرمایا ابراہیم ہون گل کیتی ہے، دوبارہ تیری زبان تے جملے نہیں آنے چاہیے دے۔ اللہ اکبر۔ نظرہ جھکا لے، نبی ابراہیم علیہ السلام نظرہ جھکا لین گے تے انہاں دے سکے باپ دی شکل بدل کے الٹے منہ جہنم میں سٹ دیتا جائے گا۔ نبی ابراہیم علیہ السلام ویندے رہ جان گے پر مشرک باپ دی سفارش بھی نہیں کر سکن گے۔ حضرات محترم اگر پتر باپ دی سفارش کر کے نہیں بچا سکدا تے آپاں ایویں لوکاں تے مان کیتی پھرنے آ، فلانا ٹالی والا بچا لے گا، فلانا قوالی والا بچا لے گا، فلانا بوڑ والا بچا لے گا۔ نہ سنیا نہ سنیا، لا یتکلمون، زبان تے تالے لا دینے نے اللہ تعالیٰ نے، الا من اذن لہ الرحمن وقال صوابا۔ یہ اللہ فرماندے نے من ذلذی یشفع عندہ الا باذنہ۔ اللہ فرماندے نے کون ہے اللہ دی عدالت جڑا سفارشاں کرے گا بغیر اللہ دی اجازت دے کوئی نہیں کر سکتا، اللہ دی اجازت دے بغیر۔ حضرات حضور سفارشی نے مگر توحید والے اندے سفارشی نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ دے نبی تہاڈی شفاعت کنوں نصیب ہوئے گی؟ تے آقا فرماندے نے ابو ہریرہ مینوں یقین سی اے سوال میرے کولوں تو ہی پوچھیں گا۔ اللہ اکبر۔ ابو ہریرہ ہر اس بندے نوں میری شفاعت نصیب ہوئے گی جن نے صدقے دل نل پڑھ لیا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ پڑھ لیا، او دے حق وچ میری سفارش قبول ہوئے گی۔ تو کھچ نہ رہا جے، یہ مطلب نہیں ہے کہ لا الہ الا اللہ پڑھ لیا تے بس پکے جمتی۔ لا الہ الا اللہ کا فرماندے جنہیں اخلاص نیت نال صدقے دل نال پڑھیا لا الہ الا اللہ، یعنی کلمہ بھی پڑھیا ہے اللہ اکبر، تے پھر کلمے دے تقاضے بھی نبھائے نے، کلمہ بھی پڑھیا ہے تے زندگی عمل نال بھی سجا لئیے، صرف کلمہ پڑھن نال گل نہیں بننی۔ مینوں یاد آئے اللہ دے ولی خطیب ایشیا قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ تعالی علیہ، اللہ اکبر، رمضان دائی مہینہ سی، 17 رمضان نو دنیا تو رخصت ہوئے نے، آج 16 رمضان دیاں کڑیاں نے، فرمایا کردے سنو لوگو جیتا کلمہ پڑھیندا ہے او دے آنکھیں بھی لگیندا ہے، جیتا کلمہ پڑھیندا ہے او دا کہنا بھی منیندا ہے۔ اللہ اکبر۔ ذات محترم نبی پاک علیہ السلام نے فرمایا جنہیں اخلاص نیت نل پڑھیا لا الہ الا اللہ انہوں میری شفاعت کبرا نصیب ہوئے گی۔ لہذا حضور دے تابعدار بن جاؤ، عقیدہ توحید اپنا لو، پھر نبی پاک دی شفاعت کبرا دے حقدار بن جاؤ گے، اور بھی لوگ سفارشاں کرنگے۔
نبی پاک علیہ السلام نے فرمایا اہل ایمان بھی سفارشاں کرنگے، فرمایا اہل ایمان نال محبتاں کریا کرو، مومنین نال پیار کریا کرو، قیامت والے دن انہاں تو زیادہ تواڈے حق اندر جھگڑا کوئی نہیں کرے گا اللہ دی ذات نال، یعنی بحث کوئی نہیں کرے گا۔ جنتی جنت جان گے تے جنت جا کے اہل ایمان کہن گے اللہ جی ساڈے اوپر آ کتھے گئے جڑے ساڈے نال رل کے نمازاں پڑھیا کردے سن، روزے رکھیا کردے سن۔ اللہ فرمان گے اپنے گناہاں تے نافرمانیاں دی وجہ کر کے جہنم میں چلے گئے نے، تے اہل ایمان کہن گے اللہ جی اسی اپنے پراواں نوں جنت وچ لے کے آنا چاہنے ہاں، اسی نہیں برداشت کردے کہ وہ جہنم دی اندر رہن۔ اللہ فرمان گے جاؤ میرے بندیو جا کے ویکھ لو پہچان لو اپنے یاراں تے سجناں تے بیلیاں تے پراواں نوں تے لے آؤ جنت دی اندر۔ اللہ اکبر اہل ایمان جان گے تے اللہ اکبر کئی جہنمی جڑے نے وہ گھٹنیاں تک جلے ہون گے، کئی گٹیاں تک جلے ہون گے تے اللہ اکبر جنتی انہاں نوں پہچانن گے اے میرا بھائی، اے میرا دوست، اے میرا سجن بیلی، اے میرا محلے دار۔ اللہ اکبر انہاں نوں جہنم وچوں نکالیا جائے گا، جنت ول روانہ کیتا جائے گا تے جنتی کہن گے اللہ سونیا اسی جنہاں نوں تو سانو جڑی اجازت تساں دتی انہاں نوں اسی لے آئے ہیں جنت دی اندر۔ تے اللہ فرمان گے اہل ایمان انج کرو نا جدے دل دی اندر ایک دینار دے برابر ایمان ہے انہوں بھی لے آؤ جنت دی اندر، انہوں بھی نکالیا جائے گا۔ اللہ اکبر اللہ جی ہون کی کریے فرمایا جدے دل اندر نصف دینار دے برابر ایمان ہے انہوں بھی لے آؤ جنت دی اندر، انہوں بھی نکالیا جائے گا۔ اللہ جی ہون کی کریے اے قرآن پاک دی سورہ ملک 29 پارے دی پہلی جڑی سورت 30 آیتاں والی اللہ اکبر پڑھیا کر، اے سفارشی بن جائے گی اللہ دی عدالت دے اندر۔ حضرات محترم توجہ کریا جے، غور کریا جے، اور آقا فرماندے نے لوگو سورۃ البقرہ اور سورہ آل عمران یاد کرو، انہوں کثرت نال پڑھیا کرو، کیونکہ پڑھنے والے واسطے میدان معاشر اندر سورۃ البقرہ تے سورہ آل عمران ایک سایہ بن جان گیاں۔ جدوں کسی چیز دا سایہ نظر نہیں آئے گا نا، اے صورتاں انج جویں پرندیاں دیاں ڈاراں اڑدیاں نے انج صاحبان بن جان گیاں، اور اللہ دی بارگاہ دے اندر سفارش کرن گیاں پڑھن والے واسطے۔ اللہ جی یہ سانو تلاوت کریا کردا سی، اللہ جی یہ پڑھیا کردا سانو کثرت دے نال، اینوں معاف کر دے اللہ دی اے دے حق اندر ساڈی سفارش قبول کر لے۔ نبی پاک فرماندے نے اللہ سورہ بقرہ دی اور سورہ آل عمران دی سفارش نو قبول فرما لین گے۔ لہذا میرے بھائیو قرآن نال یاری لا لو، روزیاں دے تمام کریا کرو۔ اللہ اکبر اللہ تواڈیاں سفارشاں واسطے انہاں تعینات کر دین گے، اور انہاں دیاں سفارشاں اللہ رد بھی نہیں کرن گے۔ اے جدے حق اندر انہاں دی سفارش آ گئی بس سمجھو بندہ بخشیا گیا۔ لہذا روزے دے تمام کریا کر، روزے دا خیال کریا کر۔ صحابہ کرام روزے دے انج تمام کریا کر دے۔ سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر روزے کثرت نہ رکھیا کر دیاں، انج کثرت نہ رو دے۔ ماں جی امی عائشہ دی وفات دا دن نکل 17 رمضان، اللہ اکبر میری تیری امی جان انج روزے کثرت نہ رکھ دیاں۔ ایک دفعہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے آپ دے ول تحفے دے طور تے کچھ درم و دینار کلائے، تے امی عائشہ روزے دی حالت اندر نے آپ نے درم و دینار ویکھے نا، اللہ اکبر تے فرمایا اپنی لونڈی نو جا مدینے چ غریباں نو پیغام دے کے آنا، آج سیدہ امی عائشہ مال تقسیم کرنا ہے۔ تے اماں جی نے سارا مال اللہ دے رستے تقسیم کر دیتا ہے۔ جنوں افطاری دا ویلا آیا نا تے لونڈی نو کیا لیا کوئی چیز اپا افطاری کر لئیے، تے لونڈی اگوں کہندی ہے ماں جی اودوں کوئی 2 دینار رکھ لینے سن، اسی بھی افطاری کر لیں گے، تانوں پتہ نہیں سی اسی بھی روزہ رکھے ہویا ہے، اودوں کوئی 2 دینار بچا لینے سن، سارے ہی ونڈ دیتے غریباں اندر۔ تے اماں جی فرماندیاں نے ہن میرے نال کا تو جھگڑا کرنی ہے، میں روزے اندر سی مینوں خیال ہی نہیں رہیا، میں سارا مال ونڈ دیتا، یاد کرا دیندی آپاں بھی 2 دینار بچا لیندے۔ روزیاں دا تمام کریا کر، قرآن پاک دی تلاوت کثرت دے نال کریا کر۔ اوے روزے دار نو کل بخشونا قرآن تے روزے نے،
روزے دار نو کل بخشونا قرآن تے روزے نے سونے رب نو کل ہے منونا قرآن تے روزے نے دن روزے دے اتمام کیتے راتی رج رج یار قیام کیتے راتی رج رج یار قیام کیتے تمبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے تمبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے ہو جڑا ماہر بالقرآنوں سی سونا رب او دا میزبانوں سی سونا رب اس دا میزبانوں سی ہے پروٹو کول اتونا قرآن تے روزے نے روزے دار نو کل بخشونا قرآن تے روزے نے تیری جدی استقبالوں سے نہ جگ نو خواب خیالو سن نہ جگ نو خواب خیالو سن تینو تمغیاں نال سجونا قرآن تے روزے نے تینو تمغیاں نال سجونا قرآن تے روزے نے ہے عزیزی عام جہان دے وچ دل دی تسکین قرآن دے وچ دل دی تسکین قرآن دے وچ خیرکم دا تاج پوانا قرآن تے روزے نے ہے پروٹو کولے اتانا قرآن تے روزے نے توجہ کرے آجے میرے مسلمان بھائیو قرآن جناب روزہ تے قرآن بھی تھوڑے واسطے سفارشی بن جان گے اللہ دی عدالت اندر میدان معاشر کے سفارشی پنجویں گل سنے آجے اے جڑے چھوٹے بچے فوت ہو جاندے نے نابالغ بچے دنیا چھڑ کے چلے جاندے نے اے بچے بھی تواڈے سفارشی بنن گے اللہ دی عدالت دے اندر آقا فرماندے نے جڑے نابالغ بچے فوت ہو جاندے نے او انج نے جویں جنت دیاں نہراں دے کیڑے نے کیڑے یعنی جڑا کیڑا ہوندا ہے پانی دا او جناب جتھے مرضی داخل ہو جاندا ہے جویں چھوٹا بچہ ہے او نہ او غیر محرم بھی ہوئے نا کہ عورت نویوں دے تو کوئی پردہ نہیں جتھے مرضی بیٹھ سکتا ہے جتھے مرضی داخل ہو جاندہ ہے آقا فرماتے نے جڑے نابالغ بچے فوت ہوندے نے اللہ اکبر قیامت دا دن ہوئے گا اے اپنے والدین دے جناب دامن پکڑ لین گے تے کھچ کے اللہ دی جنت وال لے کے جان گے جنت دے بوئیں پہ انتظار کر دے ہون گے اللہ فرمان گے جاؤ جنت دی اندر کہن گے اللہ جی اسی ماں باپ دے بغیر جنت چ نہیں جانا اللہ جی میرے باپ نو میرے آن بڑا غم لگیا سی میری امی تے بڑا وڈا صدمہ آ گیا سی اللہ میں اپنے باپ دے جگر دا ٹکڑا سی میں اپنے ماں دے خواباں دی تعبیر سی مگر بچپن چی فوت ہو گیا اللہ جی میں اج اپنی امی دے بغیر اپنے ابو دے بغیر جنت چ نہیں جاواں گا اپنے والدین دا پلہ پھاڑ کے جنت چ لے جائے گا اللہ دے والدین نو جنت عطا کر دین گے ریادہ ویر جی مینوں پتہ ہے بچہ فوت ہو جاتے والدین واسطے بڑا بڑا کٹن مرحلہ ہوندا ہے مگر صبر کریا کر اے بچہ تیری نجات دا ذریعہ بن جائے گا ایک صحابی نبی پاک دے کول آیا ہوتا ہے کہ بچہ بڑا پیار ہے کہ اللہ دے نبی دے سامنے اپنے بچے نال بڑا ہی پیار کردا ہے تے آقا فرماندے نے تینوں دے نال کنے ایک پیار ہے صحابی کہندا اللہ دے نبی اللہ تواڈے نال وی اوناں پیار کرے جنہ مینوں اس بچے نال پیار ہے اللہ دے نبی مینوں بچہ بڑا ہی پیارا ہے اللہ اکبر چند دن گزرے اس صحابی دا بچہ فوت ہو گیا تے صحابی غم نال نڈال ہو گیا تے بڑا پریشان ہو گیا جاننا فیصلہ با دیا کسی باپ دا بچہ مر جائے تے باپ دی کمر ٹوٹ جایا کر دیے میں روندے باپ ویکھے پترا واریاں میریاں سن مگر تو ٹر گیا ہیں اللہ اکبر جمدے پتری ماں باپ واسطے سارے ہوندے نے جمدے پتری ماں باپ واسطے جوان ہوندے نے پتر فوت ہو گیا تے اللہ دے نبی نو پتہ لگیا آقا فرماندے نے کیوں پریشان اس گل تے راضی نہیں ہے کل قیامت دا دن ہوئے گا جنت دے جڑے دروازے دے سامنے جائیں گا
اے بچہ تیرے واسطے جنت دا بوا کھولدا پھردا ہوئے گا، اے تیرے واسطے جنت دے گیٹ تے انتظار کردا ہوئے گا، تینوں جنت وچ نال لے جائے گا۔ لہذا جڑے نابالغ بچے فوت ہو جاندے نا، اے وی میدان محشر دے سفارشی بنن گے تے اللہ تعالیٰ انہاں دیاں سفارشاں وی قبول کر لین گے۔ لہذا میرے مسلمان بھائیو، اللہ اکبر، سفارشی تلاش کرو، اپنے سفارشی لب لو جڑے میدان محشر وچ تواڈے کم آ جاون۔ اللہ اکبر، توجہ کرے اجے، غور کرے اجے۔ اگلی ایک اور بھی تینوں قسم دساں، جڑے لوگ سفارش کرن گے اللہ دی بارگاہ دے اندر، شہید بھی میدان محشر دا سفارشی جے، جڑا اللہ دے رستے چ شہید کر دیتا گیا، اللہ دے رستے دے اندر ذبح کر دیتا گیا، اللہ دے رستے چ ماریا گیا۔ اللہ فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ۔ شہید بھی اللہ دی بارگاہ سفارش کرنگے، انہاں دا بڑا پروٹوکول ہے۔ اللہ فرماندے نے جڑا میرے رستے شہید ہو جائے انہوں مردہ نہیں آکھنا، وہ زندہ ہے، مگر تانوں ان دی زندگی دا شعور کوئی نہیں۔ شہید دی اللہ نے 6 اعزازات رکھے نے۔ اللہ اکبر، ان دے خون دا قطرہ بعد زمین تے گردا ہے، اللہ ان دے گناہاں نوں پہلے ہی معاف کر دیندے نے۔ شہید دا جناب دوسرا اعزاز دے، شہادت دے وقت اللہ انہوں جنت دے چودہ محال وخا دیندے نے۔ شہید دا تیسرا اعزاز دے کہ شہید نو عذاب قبر تو محفوظ کر دیتا جاندہ ہے۔ شہید دا چوتھا اعزاز دے کہ میدان محشر دے رنج و ملام تو، رنج و علائم تو اللہ تعالیٰ اس بندے نو بری کر دیندے نے۔ لا خوف علیہم ولا ہم یحزنون، جڑے اللہ تے رستے شہید کر دیتے گئے نا، اللہ اکبر، انہوں کوئی خوف تے کوئی خطرہ کوئی ٹینشن نہیں ہوئے گی۔ حضرات محترم، شہید دا 5واں اعزاز دے، شہید دے سر تے عزت دا تاج رکھیا جائے گا، عزت شان والا، جتا ایک موتی دنیا بما فیا دے خزانے انہوں قیمتی ہوئے گا۔ شہید دا اعزاز دے کہ شہید نو جنت چلا 72 حوراں عطا کرنگے، 72 بیویاں جنتی۔ اللہ فرماندے نے وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ، جنتیاں مطہر بیویاں اللہ تعالیٰ دینگے۔ شہید دا اللہ اکبر چھٹا تے آخری اعزاز دے کہ شہید دی سفارش تے شہید دے 70 قریبیاں نو معاف کر دیتا جائے گا۔ شہید سفارش کرے گا اللہ دی بارگاہ دی اندر تے اللہ ان دی سفارش نال 70 جناب گناہگاراں نو معاف کر چھڑے گا۔ شہید دا بڑا اونچا رتبہ ہے۔ اللہ کو دعا منگیا کر، اللہ جامع شہادت نوش کرن دی توفیق دے، اللہ شہادتی موت عطا کرے۔ مارتے جانا ہی ہے سنیا، رب کو دعا منگیا کر۔ حضرت عمر فرمایا کر دے سن اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد رسولک، اللہ منو شہادتی موت عطا کر تے نبی پاک دے شہر مدینے میں عطا کر دے۔ اللہ اکبر، آتنو آخری داستان سنا ما شہادتی تے گل مقادمہ جنگ احد دا میدان ہے۔ حضرت سعد بن نبی وقاص رضی اللہ تعالیٰ اور حضرت عبداللہ بن جہش رضی اللہ تعالیٰ دونوں صحابی موجود نے۔ حضرت عبداللہ فرماندے نے سعد کیوں نہ آپ اللہ کو دعائی مانگ لئیے، اپنی اپنی خواہش دا اظہار کر لیے۔ تو دعا مانگتے میں آمین کہنا وا، میں دعا مانگاں گا تو آمین کہہ چھڑی۔ اللہ اکبر، اور صحابی کھڑے ہو گئے نے میدان دی اندر۔ حضرت سعد بن نبی وقاص دعا کر دینے اللہ کل اس میدان اندر میرے سامنے مشرکین دا بڑا جرنیل آوے، ماہر ہوئے لڑائی دا، میں ہوں دے تیوار کرانتے ہو میرے تیوار کرے، پھر اللہ تمہیں ہوں دے تے غالب کر دے میں انہوں مار چھڑا قتل کر دے او دا مال غنیمت بھی میرے اسے اندر آ جائے۔ دعا منگی تھی حضرت عبداللہ فرما دینے آمین۔ اللہ اکبر، حضرت سعد کی نے لے عبداللہ ہن تمہیں رب کڑو دعا مانگ لے۔ حضرت عبداللہ نے دعا شروع کی تھی، اللہ سونے ہاں اس میدان دی
اندر کل میرے سامنے بھی انہاں دا ایک بڑا کڑیل جوان آئے او میرے تے وار کرے میں اون دے تے وار کراں او میرے تے تلوار چلائے میں اون دے تے تلوار چلاواں اللہ سونیا پھر او میرے تے قابو پا جائے اور او مینوں شہید کر دے وے میرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دے وے اللہ جی میرا ناک بھی کٹ دے وے میرے کان بھی کٹ دے وے تے میں کٹیا پٹیا لاشا لے کے تیرے دربار اندر حاضر ہو جاواں تے اللہ تو مینوں پوچھے اے میرے بندے کس وجہ تو تیرا ناک کٹیا گیا ہے کیوں تیرے کان کٹ دیتے گئے نے کیوں تینوں زخمی کیتا گیا ہے تے میں کہاں اللہ میں تیری رضا دی خاطر شہید ہویا اللہ میں تیری رضا دی خاطر شہید اللہ میں ناک کٹایا تے تیرے واسطے اوے ناک اچھی رکھن واسطے قرآن نو کنڈ کرن والے آ صحابی کہندا اللہ میں ناک کٹایا تے تیرے واسطے میں کان کٹائے تے تیرے واسطے جسم دے ٹکڑے کرائے تے تیرے واسطے تے بس اللہ تو کمیاں میرا بندہ تو سچ کہنا ہے تو میرے واسطے سارا کچھ کیتا ہے حضرات محترم دعا منگیے حضرت سعد نبی وقاص نے آمین کہیے صبح جنگ لگی نا حضرت سعد دا مقابلہ بڑے بڑے جرنیل نال ہویا جناب سعد نے انہوں مار کیوں دی ہتھیار قبضے چ لے لے تے اس سے میدان چ نظر پئی تے حضرت عبداللہ بن جاش شہید ہوئے پہنے کان بھی کٹیا پیائے ناک بھی کٹیا پیائے تے حضرت سعد فرماتے نے اللہ دی قسم لوگو عبداللہ بن جاش دی دعا میرے نڑو چنگی ثابت ہوئی ہے عبداللہ بن جاش دی دعا میرے واسطے حسرت دا سامان بن گئی ہے اللہ اکبر شہادت دی تمنا رکھیا کر اللہ اکبر جڑے مجاہد نے اللہ دے رستے چلن والے انہاں نال پیار کریا کر اللہ اکبر شہید نے 70 بندے جنت وچ لے کے جانے جے اللہ اکبر نبی پاک دے صحابہ بڑی خواہش رکھدے سن شہادت دی تسی جنگ بدر دا واقعہ سندے رہندے ہو علماء دے کولو اے 17 رمضان نو مار کے حق و باطل پیش آیا ہے حضرات محترم جنگ بدر ادھر ہزاراں دا لشکر تے 313 نے کچھ بچے نے کچھ جوان نے کچھ بوڑھے نے کئیاں کول تلواراں نے تے انہاں کول ڈھال ہی کوئی نہیں کئیاں کول تیر تے انہاں کول کمان ہی کوئی نہیں کئیاں لکڑیاں پکڑیاں ہویاں گئے جذبہ لے کے گئے استقامت لے کے گئے بلبلہ لے کے گئے اللہ دی عدالت دی اندر اللہ اکبر 313 رب دی عدالت اندر حضور اللہ دی بارگاہ وچ سجدے پہ کے روندے پہنے اللہ میں 313 لے کے آیا ماں اللہ جے کٹ دیتے گئے تے زمین تے تیری توحید بیان کرنے والا کوئی نہیں ہوئے گا میرے نبی رو رو کے دعاں منگیاں تے صحابہ کہندے نے اللہ دے نبی جی کیوں روندے جے نہ پریشان ہو نہ سمجھیا جی اسی میدان چھڑ جاواں گے دوڑ جاواں گے اللہ دے نبی خون دے آخری قطرے تک تواڈی دشمناں نال لڑاں گے اللہ دی توحید واسطے لڑاں گے جسم دے ٹکڑے کرا چھڑاں گے مگر میدان چھڑ کے نہیں جاواں گے اللہ اکبر پھر دنیا جان دیئے بدر دی اندر اللہ نے فتح عطا کی 313 نو میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کفر دے سب اماماں نو ٹایا رب دے شیر دلیرا میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 اصحاب پیغمبر بدر دے اندر سینہ تان کھلوتے سر سجدے سینہ تان کھلوئے سر سجدے وچ رکھ کے آقا رب دے اگے روئے تیری عبادت کوئی نہ کرسی جی اج کٹ کے 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 آکھے رب فرشتیاں تائیں وچ بدر دے جاؤ میرے نبی دے یاراں دے نال جا کے موڈا لاؤ 1000 فرشتہ فوراً آیا
لگیاں نہ کوئی دیرا میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 ویکھ لو 313 اصحاب پیغمبر بدر دے اندر سینہ تان کھلوتے 70 مارے 70 پھڑ لیں باقی جتیاں چھڑ کے دوڑے جتیاں چھڑ کے دوڑے ابو جال دی گردن لا کے وچ رکھ دیتی نبی دے پیرا میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 اللہ فرماتے نے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ الى ربه مآبا حشر دی گھڑی بڑی سخت ہے میدان معاشر دی عدالت بڑی سخت ہے آؤ دی تیاری کریے اپنے او سفارشی تلاش کریے جنہاں دی سفارش رد نہ ہوئے او آمینہ دے لال ہونگے صلی اللہ علیہ وسلم او اہل ایمان ہونگے او روزہ اور قرآن ہونگے اور او جناب شہید ہونگے او نابالغ بچے جڑے بچپن وچ وفات پا گئے اور آقا فرماتے نے جڑا بندہ 3 واری کہندا نا اللہ مینوں جنت چاہیے دی جنت ہوندی سفارشی بن جاندی جنت کہندی اللہ اینو دے ہی دے جنت ایڈی منگدا ہے تے جڑا بندہ 3 واری کہندا اللہ مینوں جہنم تو تیری پناہ چاہیے جہنم ہوندی سفارشی بن جاندی اللہ اینو میرے تو دور کاری دے جے نہیں ڈردا ہے اللہ سونے اینو میری اگ تو بچا لے لہذا جنت دا سوال کریا کرو جہنم تو اللہ دی پناہ حاصل کریا کرو جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب